اتنا جو کئی اتنا جو کئی باقر دا بابا پتر دے کن نال کن لا کیا دے جاگ پیشی دا ٹیم ہو گئی باقر اکھو لیے فرمیندن بابا ادھی رات لے پیشی پیشیاں تا دیک ہو دیئن غریب پتر دا مو چم گیا دے دیک ہونا دیا ہو دیئن جنا دا کوئی وارس ہو گیا سیدہ دے سادے وارس کربلا سمگین سادہ بچیا بلاؤنے بابا نو کرا ہر عزدار دنا کرا تو ہیں پیو پتر ادھی رات دوے لے درباری چاہ کڑے سجاد امام دی آنکھا نہیں سامن دے بدل پیوز دے سیدہ دے ظالما ادھی رات لے کیوں سدئی ممبر دی عظمت قسم تاج لا کے زمین تے رکھیا دے سجاد جنگ تے بادشاہ تے شغل آندا اے معمولی جی غلطی سمجھ کے معاف کر دے وطن والے معمولی جی غلطی دا نام اے پہلی ونڈی خون دی دربار چاہیے سیدہ دے ظالما سجاد قید رہائن وطن تے والوان سیادہ دے ظالم قید وطن تے کیڑا وطن اے لئینا دے مدینے ٹروان سیادہ دے اوتنان محمد کربلا باب حسین دیئے آدھے نجف ٹروان سیادہ دے اوتان علی دیئے ظالم دے سجاد وطن تے کیڑا وطن پانچ سال دے پتر نوحان اللہ کیا دے میرا سجاد وطن تے والوان پیو دا خون معاف کر دے جڑا زدار ہن تک نہیں رو سکا سیدہ دے میں وارس نا میری ماں وارس ہے غریب ٹردا ہویا ماں دے کولا کھڑے جنہ لفظ واسطے محنت کرایا سیدہ دے اماں ظالما دے کہدا رہائی نا بیبیاں دی سجاد آنکھ میں کوئی تے بھی کہہ دینا میں مامور من اللہ اللہ دی رضا دی کہہ دینا بیبیاں دی سجاد وا تو آنکھ میں دے چند مطالبے پہلا مطالبے اونکھ آنکھ لکھ دے میرا حسین نمازیا دوجا مطالبے اونکھ آنکھ لکھ دے اج دے بعد کوئی پردہ دار کڑیا نہ پیسی سجاد دے مادری جا مطالبہ سجاد بشیر مہاری ہوئے تے محملوں میں رات واد گئی آدھے ماں پردے سچ گئے محرم دنا کیوں چاہیے جنا حتا دے باد ماں دم دی مورے آدھے سجاد تورے جو غیر مارا میں اوندہ احسان میں جنات جنا بھلسا جدا پہلی پیشی ہے یہ چھڑکا بشیر مہاری غریبال قبرستان پہنچن میرا امام جھکتا جھکتا بیڑ دی قبر تے بیٹھے بیڑ دی قبر تو گلا لا کے آدھے مصوم اکمال میرے زیور لہے گئے نا میں وطن ولوے نا جڑا عزدار آدھے آدھا مجلسی چند رمر نہیں آدھا قبر حل گئی ہے جڑے بھیڑیاں لے بھیرا بیٹھے ہو کتنے دیا بعد ایسے یاد اچھی مہینہ بعد آدھیے بیڑوں کے تیری منت کریں دیا ہی گرا
سجاد بھیڑ دی کمانو